أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما با آواز بلند جڑا بندہ گنگا بہرا ہے انہوں معافی ہے، جڑا صحیح سلامت حضور دا عاشق بیٹھا ہے، دیوانہ مستانہ بیٹھا ہے، با آواز بلند درود شریف دا نظرانہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ اجے بھی کئی بندے چپ بیٹھے نے، اے میلاد شریف دی محفل ہے تے جناب اعلیٰ کسی سیاستدان والوں کوئی اتنے پابندی نہیں، رکاوٹ نہیں، حکومت والوں سبحان اللہ بھی کہہ سکتے ہو، جزاک اللہ بھی کہہ سکتے ہو، ماشاءاللہ بھی کہہ سکتے ہو، درود پاک پڑھتے کوئی بھی پابندی نہیں ہے، نہ سیاستدان والوں نہ حکومت والوں۔ اگر کوئی پرچہ تواڈے ہوتے کٹیج گیا تے میں اس چیز دا ذمہ وار ہاں تے مل کے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات اقدس دے ہوتے درود و سلام دا نظرانہ پیش فرماؤ۔ الصلاۃ، بزرگوں بولو ذرا بولو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا نور اللہ۔ حضور علیہ الصلوۃ والسلام دا فرمانے کہ آپ فرمانے نے زینوا مجالسکم بالصلاۃ علی فإن صلاتکم علی نور لکم یوم القیامہ۔ توجہ سارے محفل دے اندر آن والے جتنے بھی دوست سنگی بیلی بیٹھے ہو جی، سارے میرے واسطے صد قابل احترام ہو، اللہ پاک تہاڈا آنا بینا قبول فرمائے۔ توجہ نال حدیث پاک سماعت فرماؤ۔ حضور فرما دے نے کاکا جی نو سادہ کر دیو جی، ایکو بند کر دیو، آواز کھول دیو، بالکل سادہ کر دیو۔ ادھر میرے وال دیکھو، حضور علیہ الصلوۃ والسلام دا فرمان عالی شان ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ تم اپنی مجلسوں کو، محفلوں کو مجھ پر درود پاک پڑھ کر مزین کرو۔ فرمایا فَإِنَّ صَلَاتَكُمْ عَلَيَّ نُورٌ لَكُمْ یوم القیامہ۔ فرمایا کہ بے شک تمہارا مجھ محمد پر درود پاک پڑھنا بروز قیامت تمہارے لیے نور ہوگا۔ اور حضور علیہ السلام کا فرمان ہے جو مجھ پر ایک مرتبہ درود پاک پڑھتا ہے اللہ اس پر 10 رحمتوں اور برکتوں کا نزول فرما دیتا ہے۔ حمد و صلات کے بعد اسٹیج پر جتنا بھی علماء کرام، مشائخ اعظام، ثنا خان مصطفیٰ جلوہ گر ہے، میں تمام کے نام سے واقف نہیں ہوں، لیکن جن کے ذکر کی محفل میں چل کر آیا، آپ بیٹھے علماء چل کر آئے، میرے کریم آقا لجپال آقا علیہ الصلوۃ والسلام ہم تمام کے ناموں کو بھی جانتے ہیں اور میری اور آپ کی محبتوں کے اوقات کو بھی جانتے ہیں، ہماری محبت کے اوقات کو بھی جانتے ہیں۔ عزیزان گرامی، صرف 10 منٹ کا مجھے ٹائم دے دیا گیا ہے، میں مختصر سی حاضری ہے سبق سنا رہا ہوں، توجہ کیجئے گا۔ علماء جلوہ گر ہے، ان کی نگرانی کے اندر ان کے سامنے لب کشائی کرنا گویا کہ ایک جیسے اتنا سا طالب علم ہوتا ہے، سبق سنانے کی حیثیت سے میں نے 1-2 باتیں عرض کرنی ہے، آپ احباب کی توجہ چاہتا ہوں۔ فرمایا رب کائنات نے 3 سپارہ سورہ آل عمران قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، فرمایا اے سونے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم تسی اعلان فرما دیو، اپنی زبان مبارک دے وچوں ارشاد فرما دیو کہ لوگوں اگر تسی اللہ نال پیار کرنا چاہتے ہو، محبت کرنا چاہتے ہو، تو فرمایا فتبعونی، میرے محبوب علیہ السلام دی تابعداری کرو، فرما برداری کرو۔ یارو جتنے بھی پنڈال دے اندر بیٹھے ہو، علماء جلوہ گر نے قل ان کنتم موٹا کاف ہے، قرآن پاک دے اندر 2 قسم دے کاف آنے نے، ایک موٹا کاف ہونا ہے، ایک
बारीक काफ होना है। जनाब आली मोटा काफ पूरे कुरान दे 30 सिपारे में अंदर जिथे भी आ जाए ना, जिथे भी मोटा काफ आ जाए, ये तो मुराद प्यारे दोस्तों बुजुर्गों फरमान बारी ताला दा होना है, जबान मेरे मुस्तफा दी होंदी है। मोटा काफ जिथे भी आ जाए फरमान बारी ताला दा होना है, जबान मेरे मुस्तफा दी होंदी है। प्यारे दोस्तों बुजुर्गों अगली बात काबिल तवज्जो है कि यारो अल्लाह ने फरमाया ऐ सोने हबीब तुसी अपनी ज़बान मुबारक दे विचों इरशाद फरमा दो, लोकां नूं दस दो कि क्या अल्लाह तबारक व तआला, बुजुर्गों तुसी सियाने बंदे बैठे हो मेरे वाल देखो तवज्जो नाल, कि क्या अल्लाह ताला खुद नहीं फरमा सकदा सी कि ऐ लोगो मेरे महबूब दी इत्तिबा करो। जे अगर तुहानू ए दावा है तुहाडा कि तुसी अल्लाह नाल मोहब्बत करना चाहते हो, प्यार करना चाहते हो, तो लिहाजा मेरे महबूब की इत्तिबा करो। अल्लाह ताला साडा खालिक है, साडा मालिक है, साडा राज़िक है, खुद भी फरमा सकता सी, लेकिन महबूब की जबान से क्यों कहलवा रहा है? तो प्यारे दोस्तों बुजुर्गों जवाब ये आया कि जब हमारा महबूब अपनी ख्वाहिश से, अपनी मर्जी से जब कोई बात करता है तो वो हदीस मुस्तफा बन जाती है, और जब हमारा महबूब फरमाया कि हमारी मंशा से, हमारे आदर से जब कोई बात करता है तो फरमाया वो कुरान बन जाता है। फरमाया वो क्या बन जाता है? कुरान बन जाता है। इसलिए फरमाया कि लोगों अगर तुम अल्लाह से मोहब्बत का दावा चाहते हो, क्या एक होना देखो जी काके जी, मैं आख्या जी साउंड जड़ा ना बंद कर दो, इको मेहरबानी जी सादा कर दो। मैं पहले भी अर्ज की है, मैं जरा डिस्टर्ब हो रहा बहुत ज्यादा, सादा कर दो, बिल्कुल सादा कर दो। मैं इस चीज का मोहताज भी नहीं हाँ, अल्लाह ने अपनी ताकत कादे वास्ते दी, अपनी भी ताकत है अल्हम्दुलिल्लाह, आप बोल भी सकते हैं, बयान भी कर सकते हैं, लेकिन सादा कर दो, इको बंद कर दो, मैं बहुत डिस्टर्ब हो रहा हूँ। इधर देखो जी काके जी, एक होंदा जी दावा, एक होंदी है दलील। क्या जी? एक दावा एक दलील। मसलन कोई कारी साहब कहे कि भाई मैं कारी हाँ, ये उनका दावा है। तुसी कहोगे कारी साहब तुसी दावा ते करदे पए हो, सानू कुरान पाक सुनाओ, कोई सूरत सुनाओ, नमाज पढ़ाओगे, ते फिर जेड़ा ना तुसी अपने दावे दे अंदर मजबूत हो जाओगे, असी मनांगे वाकई तुसी कारी हो। खतीब कोई कहंदा है कि भाई मैं खतीब हाँ, मैं बयान करन वाला, तुसी कहोगे कि अल्लामा साहब खतीब साहब तुसी बयान करके खिताब करके सानू सुनाओगे ना, फिर असी मन जावांगे कि वाकई तुसी आलिम दीन हो, खतीब हो। इसी तरह कोई मुफ्ती कहता है कि मैं मुफ्ती हाँ, तुसी सवाल करोगे कि मुफ्ती साहब कोई सानू फतवा दोगे, सारी कोई शरी तौर पर रहनुमाई करोगे, फिर ऐसी मानेंगे कि वाकई तुसी अपने दावे दे अंदर सच्चे हो। तो प्यारे दोस्त बुजुर्गों, कुल इन कुंतुम तुहिब्बून अल्लाह, फरमाया रब्बे कायनात ने ऐ सोने हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम तुसी ऐलान फरमा दो, इरशाद फरमा दो कि लोगों अगर तुम अल्लाह से मोहब्बत करने का दावा रखते हो, तुम्हारा ये दावा है कि हम अल्लाह से मोहब्बत करना चाहते हैं या अल्लाह से मोहब्बत हम करते हैं, तो फरमाया दावा उस वक्त तक मजबूत नहीं होता जब तक आगे दलील उसकी मजबूत ना हो। तो फरमाया अगर ये तुम्हारा दावा है अल्लाह से हम प्यार करते हैं, अल्लाह से हम मोहब्बत करते हैं, फरमाया फत्तबिऊनी युहब्बुकुमुल्लाह, अगर एक तुम्हारा दावा है तो फरमाया इसकी दलील ये है फत्तबिऊनी, मेरे महबूब की सच्ची पक्की गुलामी के अंदर आ जाओ। मौला जब तेरे महबूब की गुलामी के अंदर आ जाइए फिर मिलेगा क्या, होएगा क्या? जब सच्चे पक्के मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे तुसी गुलाम बन जाओगे, फरमाया युहब्बुकुमुल्लाह, मैं रब होकर भी तुम्हारे नाल प्यार करन लग जावांगा, रब होकर भी तुम्हारे नाल मोहब्बत करन लग जावांगा। मौला फिर फरमाया वल्लाहु गफूरुर रहीम, और अल्लाह तबारक व तआला बख्शने वाला मेहरबान है। अजीजान गिरामी मैं एक गल करन लगा, तवज्जो नाल समात फरमाओ, हो सकता है कि तुसी पहले ना सुनी हो या शायद सुनी भी है तो अनु बोल गई हो। प्यारे दोस्तों बुजुर्गों आप तवज्जो के साथ समात फरमाइएगा। एक सी हिंदू उनका नाम सी दिल्लू राम,
دلو رام اون ناسی دلو رام کوسری حضور علیہ الصلوۃ والسلام دی شان دے اندر نعتاں لکھدا سی قصیدے پڑھدا سی حضور علیہ الصلوۃ والسلام دی عظمت تے شان دے اندر بڑے کلام لکھدا سی ایک وقت آیا کہ ہندوؤں نے جناب انہوں کٹیا ماریا کوئی گالاں کڈدا سی کوئی انہوں کٹدا سی کہ اندے تے سب ستم کردے سن انہوں سزا دینے سن اللہ اکبر حضور دے سچے پکے غلاموں میرے ول ویکھو توجہ دے نال ایک وقت آیا دلو رام ہندو جڑا سی نا ان دی روح نکلنے والی سی جسم سے روح نکلنے والی تھی وہ اپنے گھر کے آگے دروازے کے آگے بیٹھا ہوا تھا اس نے اپنے دونوں ہاتھ اٹھا کر ایسے دروازے کے آگے سیدھے کیے نا پوری زندگی حضور کی شان کے اندر شاعری جب اس کا وقت قریب آیا جسم سے روح نکلنے والی تھی اس نے دونوں ہاتھ دروازے کے آگے ایسے سیدھے کر دیے جیسے ہی سیدھے کیے نا میرے مصطفیٰ کریم لجپال علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آ گئے اللہ اکبر حضور علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے حضور علیہ الصلوۃ والسلام نے دلو رام کوسری کو آ کر کلمہ پڑھایا جب کلمہ پڑھا کے حضور جان لگے نا تو پھر او دلو رام کوسری کہندا ہے کہ یا رسول اللہ یا حبیب اللہ تسی مینوں کلمہ تے پڑھا دیتا ہے تے لہذا مینوں کوئی نام بھی مسلماناں والا عطا فرما دیو میرا نام ہی مسلمان والا کوئی رکھ کے جاؤ حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ہندو اب تو بعد تیرا جڑا نا ہے اے دلو رام کوسری نہیں ہے بلکہ کوثر علی کوسری نا ہے میرے کریم آقا نے انہوں نے کوثر علی کوثر رکھ کے نا میرے سیدنا صدیق اکبر دا پیر بھائی بنا دیتا فاروق اعظم دا پیر بھائی بنا دیتا عثمان غنی دا پیر بھائی بنا دیتا مولا کائنات علیہ السلام دا پیر بھائی بنا دیتا اللہ اکبر جب حضور علیہ الصلوۃ والسلام تشریف لے کے چلے گئے توجہ نال سنیے جے توجہ نال حضور تشریف لے کے چلے گئے نا اور جڑے بھی ان دی پارٹی دے قبیلے دے لوگ سن ہندو باقی انہوں نے کی کام کیتا جی آگ جلائی سب سے پہلا کام کیا کیا آگ جلائی آگ کے اوپر اب جب وہ مر گیا تو انہوں نے کیا کام کیا اب وہ مرنے والا نہیں تھا لیکن وقت قریب تھا آگ جلا کر اب دلو رام کو اوپر رکھا گیا اوپر رکھنے کے بعد آگ کو جلایا گیا پھر لکڑیاں رکھی گئی پھر آگ کو جلایا گیا تو آگ نے اس کے جسم کو جلایا نہیں ہے یارو سیانے جج بندے بیٹھے ہو ذمہ دار بیٹھے ہو علماء خطبہ بھی بیٹھے نے سناخان مصطفیٰ بھی بیٹھے نے پڑھا لکھا طبقہ بیٹھا ہے ایمانداری نال دسو آگ دا کم کی ہوندا ہے جلانا کہ نہیں اب سار کے رکھ دیں گے کہ نہیں اللہ اکبر اب اس کا جسم رکھا ہوا ہے اوپر لکڑیاں رکھی جلائی گئی اس کے جسم پر آگ نے اثر نہیں کیا آگ نے اثر نہیں کیا آگ کا کام ہے جلا کے رکھ دینا جب یہ جلتی ہے پورا ملک تباہ کر کے رکھ دیتی ہے میں نے تصور کے خیال میں پوچھا کہ اے آگ تیرا تو کام تھا جلانا تیرا کام ہے ساڑ دینا یہ رکھ دیتی ہے لیکن یہ تو بتا کہ کوثر علی کوسری کو تو نے کیوں نہیں جلایا اس کے جسم کو اس کی لاش کو تو نے کیوں نہیں جلایا تو اس پر اثر کیوں نہ کر سکی تے اب نے پتہ ہے ابو کیا غلاموں توجہ نال سنو حضور دے غلاموں اب کہندی ہے مولوی مطلوب تینوں پتہ نہیں زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا ارے زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا جھوم جاؤ ہاتھ چک کے محمد کے غلاموں کا پچھلے بھی ہاتھ چکو جی پچھلے بھی محمد کے غلاموں کا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا ارے محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا اور اے بزرگ جنہاں دے دربار دے اوتے مزار شریف دے اوتے میں تسی سارے اسی حاضر ہاں حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا صحابہ خیارکم الذین اذا رأوا ذکر اللہ اے صحابہ میں تانوں نیک لوکاں دے بارے چ نہ دساں اے جنہاں دے مزار تے حضرت پیر روڑی علیہ رحمت دے مزار تے اسی ایتھے موجود ہیں نا سارے تے پیارے دوست بزرگوں جیڑا بھی بزرگ ہوندا ہے صاحب مزار ہوندا ہے جتھے بھی جاندا ہے نا دین دا کم کردا ہے تے اے اس گل دا ثبوت ہوندا ہے او آ کے پہلے چلا کٹدا ہے عبادت کردا ہے ریاضت کردا ہے نوافل ادا کردا ہے تے جتھے بھی دیکھو گے کہ جتھے بھی بزرگان دین دا اولیاء کاملین دا مزار ہوگا
نال مسجد بھی ہوئے گی. اگر دیکھنا چاہتے ہو تے داتا صاحب کا مزار دیکھ لو, مزار شریف نالے مسجد نظر آئے گی. بابا فرید مسعود گنج شکر دے مزار تے چلے جاؤ, مسجد نال دربار شریف ہے. سیال شریف چلے جاؤ, دربار شریف دے نال ہی مسجد نظر آئے گی. تو پیارے دوستو بزرگوں, حضور نے فرمایا صحابہ سے, میں تو انہوں نیک لوگوں نے بارے نہ دسیا. صحابہ نے عرض کی یا رسول اللہ دسو کیڑے نیک لوگوں نے؟ فرمایا خیارکم الذین اذا رأوا ذکر اللہ. صحابہ کہ نیک لوگ وہ ہیں کہ فرمایا صحابہ کہ جنہیں دیکھ کر تو انہوں خدا یاد آ جائے. میرے نیک بندے, محبوب بندے, میرے مقرب بندے ہونے کہ جنہوں ویکھ کے تو انہوں خدا یاد آ جائے. اس واسطے پیارے دوست بزرگوں, آج حضرت صاحب مزار دے نزدیک اسی بیٹھے ہیں, انہاں دے اس مبارک دے اندر اسی تشریف لے کے آئے, سارے حاضر ہوئے. اللہ ساری حاضری نو قبول فرمائے. اور پیارے دوست بزرگوں, آپ جڑے اے بیعت ہونے پیران دی, انہاں واسطے 4 شرطاں نے اعلی حضرت نے فتاوی رضویہ شریف دے اندر 4 شرطاں لکھیاں نے. ہن دیکھو مولا کائنات علیہ السلام دا کلام سنا رہے سن, اشعار سنا رہے سن. مولا علی نے کلام بڑے سن دیا, سی نعتاں بڑی سن دیا, لیکن اسی کدی سوچیا اسی عمل بھی کر دیا کہ نہیں کر دیا؟ گل سمجھے کہ اسی جناب پیر انہاں نوں منتے ہیں جڑے بھنگ پیندے نے, سگریٹ دے کش لاندے نے, حکے پیندے نے, جڑے چرسی موالی ہوندے نے. اسی کہنا جی حضرت صاحب نے, ساڈے بزرگ نے, ساڈے پیر نے جناب انہاں 2 نمبر پیراں دا اسی کلمہ نہیں پڑھیا, اسی کسی چودھری دا کلمہ نہیں پڑھیا, اسی عمران خان دا کلمہ نہیں پڑھیا, اسی نواز شریف دا کلمہ نہیں پڑھیا, اسی بھٹو دا کلمہ نہیں پڑھیا. اسی اگر کلمہ پڑھیا اس دھرتی دے اندر رہ کے تو کلمہ محمد رسول اللہ دا پڑھیا ہے. اس واسطے 4 شرطاں نے. سب تو پہلے پیر نو پرکھو, چنگے طریقے دے نال ویکھو 4 چیزاں اگر پائیاں جان پھر تساں مرید ہونا ہے تے پھر انہاں دے قریب آنا. پہلی شرط کیا ہے کہ پیر جڑا ہے صحیح سنی العقیدہ ہوئے, سنی العقیدہ صحیح مسلمان ہوئے. دوسری شرط پیر دی جناب علی اے لکھی گئی اعلی حضرت نے کہ اس کا سلسلہ نبی کریم علیہ السلام تک متصل ہوئے. تیسری شرط کیا ہے کہ فاسق مولن نہ ہوئے, یعنی اعلانیہ گناہ پیر نہ کرتا ہوئے, جناب شراب نہ پینا ہے, بھنگ نہ پینا ہے, لوگوں کو لڑواتا نہ ہو, فاسق مولن نہ ہو, نبی کریم تک اس کا سلسلہ بھی پہنچتا ہو. اور آخری چوتھی شرط کیا ہے, جب کوئی مسئلہ آ جائے نا پیر ہو رہا کل تو پھر مولوی صاحب نے مگر نہ بجدہ رہے کہ جناب مولوی صاحب اے مسئلہ تے دس دیو, انہی اصلاح فرما دو. نہیں, فرمایا کہ اپنی ضروریات کے مسائل بھی کتابوں سے نکال سکے جو بندہ. 4 شرطیں ہیں صحیح پیر کے لیے. میں اس بات کے ساتھ اپنی بات کو ملا رہا ہوں جو نقیب محفل نے کی ہے. مولا علی علیہ السلام دی شان بیان کر رہے سن. اور توجہ نال ویکھو, تسی پیراں دی پہچان کر کے نا مرید ہونا ہے, بیعت ہونی ہے. جڑا پیر صحیح سنی اور عقیدہ ہوئے, نماز دا بھی پابند ہوئے, قرآن دا بھی پابند ہوئے, مصلی رسول دی پاسداری کرتا ہوئے. جناب علی میں بھی تساں سارے دوست احباب جن نے بھی تشریف لے کے آؤ, اسی سچے پیراں دی بیعت ہونی ہے. تے عزیزان گرامی, شراب دا یا پیشاب دا ایک قطرہ خون دے اندر ڈگ جائے, ایک قطرہ خون تے شراب دا خون دے اندر اگر ڈگ جائے تے پیارے دوست بزرگوں اس خون دا پانی لگے زمین نو, ان دے اندر مزہ جناب علی جوار ہوئے, پٹھے جناب جڑے تسی وڈ کے لے آندے ہو نا جی, گھاس جڑا کاٹ کے آپ لے آتے ہیں. شراب کا اے مولا کائنات دا فرمان سنا رہا کہ تساں ویکھنا ہے کہ سارا پیر کون ہے, سارا مرشد کون ہے, تلاش تساں کرنا ہے, پرکھ تساں رکھنی ہے. مولا کائنات دا علماء دی موجودگی دے اندر اے فقیر بڑی ذمہ داری دے نال اے فرمان سنا کے پھر آخری دفعہ پیارے دوست بزرگوں اجازت چاہواں گا. مولا کائنات دا فرمان کیے کہ جی شراب دا ایک قطرہ, بزرگوں کس چیز دا بولو, شراب دا قطرہ ڈگے خون دے اندر, خون دا پانی لگے زمین نو, اور جناب علی پھر اندر وچ پیدا ہوئے مکی, اور او مکی کھائے بکری تے بکری دے دودھ, تے میں مولا کائنات
اس بکری دا دودھ پینا بھی گوارا نہیں کرانگا. مولا کائنات فرماندے نے میں دودھ پینا بھی گوارا نہیں کرانگا. اس واسطے کہ دعا ہے اللہ رب العالمین سانو صحیح معنی دے اندر بزرگان دین دے نقش قدم تے چلن دی توفیق نصیب فرمائے اور انہاں دی سیرت اخلاق قول فعل دے مطابق عمل کرن دی توفیق نصیب فرمائے. اللہ کیے جانے سے اللہ نہ ملے، ارے اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. حضرات محترم، اسلامی ویڈیو دیکھنے کے لیے ہمارا یوٹیوب چینل خواجہ ٹی وی سبسکرائب کریں. شکریہ.